سونے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے سونے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے رب نے نبی دا شان ودایا عرش بری تے کول بلایا رب نے نبی دا شان ودایا عرش بری تے کول بلایا فرشاں تو عرشاں تے جانے دی فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ملدی مثالے سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے علم نشرح دے سینے واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں پتھراں وچ رزق پہنچائی جاوے آسمانہ تو می پائی جاوے آسمانہ تو می پائی جاوے کتے چشمے ویخ چلائی جاوے اے نعمت رب سبحان دیاں راتاں چوں دن چڑھا چھڑ دا کتے دن چوں راتاں پا چھڑ دا کتے دن چوں راتاں پا چھڑ دا جی میں چاہوے کر دکھلا چھڑ دا ان قدرت کر دکھلان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں او مالک کل جہانہ دا کل زمینہ تے اسمانہ دا کل زمینہ تے اسمانہ دا کل مخلوق تے کل انسانہ دا پڑھ ایتا پاک قرآن دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں جن پیر پیغمبر سارے نے رہ جک دے ایس دوارے نے رہ جک دے ایس دوارے نے اے دسیا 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 نبی پیارے نے اے گلاں نے سمجھان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں او سنتا کل فریاداں جے او دیوے آپ اولاداں جے او دیوے آپ اولاداں جے او دیوے آپ اولاداں جے نہیں جرتاں کسے انسان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں جیڑا بندہ رب تو ڈر جائے گا جیڑا سنت نبوی کر جائے گا جیڑا سنت نبوی کر جائے گا پی جام کوثر ٹھر جائے گا پی جام کوثر ٹھر جائے گا اے سندائیں جنت جان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثالے
رب نے نبی دا شان ودایا عرش بری تے کول بلایا رب نے نبی دا شان ودایا عرش بری تے کول بلایا فرشاں تو عرشاں تے جانے دی فرشاں تو عرشاں تے جانے دی نہیں ملدی مثالے سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے علم نشرح دے سینے والا ملیا جو نبی مدینے والا زندہ باد زندہ باد علم نشرح دے سینے والا ملیا جو نبی مدینے والا تے جگ اتے ایس خزانے دی تے جگ اتے ایس خزانے دی نہیں ملدی مثالے سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے دشمن سی ایک بڑھڑی مائی دشمن سی ایک بڑھڑی مائی تے اس دی بھی گٹھڑی سر تے چائی تے اس دی بھی گٹھڑی سر تے چائی دشمن دا بوجھ اٹھانے دی دشمن دا بوجھ اٹھانے دی نہیں ملدی مثالے سوہنے نبی دے گھرانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے السلام علیکم